السلام علیکم سنیو، اج میں تساں نال ایک چیز شیئر کرنا چاہ رہا ہاں۔ کافی سارے میرے چینل اسرائیل ایم گی ٹوریزم تے لوگ سپانسر تے کردے ہیں، لیکن فسٹ ٹائم ایک میرے جڑے اس پیج دا فالوور ہے، اس پیج جڑے ساری ویڈیو تک دے، اس میرے واسطے سپیشل گفٹ بنا کے بھیجی ہے۔ تے گفٹ اتنا کی خوبصورت من لگا میں کہ چلو میں اپنے دوستاں نال اس کی شیئر کراں، جتنے میرے چینل تے دوست ہیں۔ یہ دوستو میرے واسطے پرس ہے، جہاں میری فوٹو پرنٹ ہوئی ہے، پرنٹ نہیں ہوئی بلکہ کسی چیز نال دی، نہ مطلب جس طرح ہوندے نا اپنی کسی چیز نال، کسی شارپ چیز نال کہہ سکنے ریزر نال کٹائی کر کے تے یہ تصویر پر بنائی گئی ہے پرس کے اوپر۔ بہت زبردست پرس بنے۔ اصل میں تساں کی دسنا چاہ رہا سا کہ جس بندے منوں بھیجا، لیکن انہاں کہا جی ساڈا جڑا نا ہے نا نہیں اساں شو کرنا۔ یہ تے کوئی کچن بنی ہے، ایک سائڈ تے میری تصویر بنی ہے تے دوسری سائڈ تے میرا نام لکھا ہے۔ بہت شکریہ اس میرے فین نا جنہاں میرے واسطے گفٹ بھیجا، اللہ حافظ۔ تے او فین بہت خوش رہے اپنی لائف وچ۔